لسانانی من نار لسانانی من نار نبی پاک فرماندے نے دو چہریاں والا بندہ دو چہریاں والا بندہ کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ انہوں دو زبانہ دے گا تے دویں آگ دیاں ہونگیاں دو چہریاں والے بندے تو مراد میرے منہ تے بیٹھے تے میریاں گلاں تیرے منہ تے بیٹھے تے تیریاں گلاں میرے منہ تے تیرے خلاف تے تیرے منہ تے میرے خلاف من کان لہو وجہان جڑا بندہ دورے چہرے والا دو گلا بندہ قیامت دا دن ہوئے گا اللہ انہوں دو زبانہ دے گا تے دویں زبانہ آگ دیاں ہونگیاں دوویں زبانہ اس بات تے پھر سونیاں ڈبل منہ نہیں بنانا ڈبل چہرہ نہیں بنانا اپنا چہرہ ہی کوئی رکھنے جڑا چہرہ میرے سامنے اوہ چہرہ تیرے سامنے اپنے چہرے نو بدلنا نہیں باتاں بڑیاں ساریاں آئیے گرات اپنی بات اقتدام لے کے جاواں گلام تے بڑیاں کنوالیاں حساب کتاب دا عمل شروع ہوئے گا اللہ حقوق اللہ دے معاملے دے اندر سب تو پہلا حساب اول ما یحاسب بِهِ الْعَبْدُ یوم القیامہ اے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تے صحیح والا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تے صحیح والا مال کر دے وہ دن چڑھتے ہیں جیویں تارے چھپ جاندے نے دن چڑھتے ہیں جیویں تارے چھپ جاندے نے غم زندگی دے ہوتے ایویں مک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر دے اللہم رب زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا لا یملکون الشفاعة الا من اتخذ عند الرحمن عہدا انج ہس دیاں کھیڑ دیاں زندگی دا او خالی خانہ پر جانا جدوں حشر دا قائم میدان ہو سی ادوں احد پہاڑ بھی بھر جانا تے پھر اصل نتیجہ آوے گا کسے ڈب جانا کسے تر جانا اے دنیا یاروں فانی ہے تمہیں ٹر جانا میں بھی ٹر جانا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسول
نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ شمالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو رمضان مبارک دے بابرکت ایام عطا فرمائے. خوش نصیب لوگ جنہ ان ایام دی بابرکت گھڑیاں دی قدر کیتی. اس تو بعد مالک کائنات نے اپنی توفیق خاص نال سانو عید الفطر دیاں خوشیاں عطا فرمائیاں. اللہ رب العالمین ساڑھے ساریاں دے نیک اعمال اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے. شوال 1446 ہجری دا یہ پہلا خطبہ جمعۃ المبارک جس دے اندر خطبے دے اندر میں تو صحباب دے سامنے قرآن پاک دی سورہ مریم دی 3 آیات تلاوت کرن دی شہادت حاصل کی تھی. ان آیات دے اندر اللہ رب العالمین نے میدان محشر دا ذکر فرمائے. 2 گروہاں دا تذکرہ فرمائے. اپنے جلال اور شفاعت دا تذکرہ فرمایا. آج دے اس موضوع دے انتخاب دا سبب ہے کہ اسی رمضان مبارک دے اندر اللہ رب العالمین نو راضی کیتا اپنی ہمت اور استطاعت دے مطابق نیک اعمال کیتے. ان اعمال تے ہمیشگی اختیار کرنی چاہیے. تو سان دیکھئے رمضان مبارک دے اندر مسجدان دا رش مسجدان دیاں رونقاں تے کئی انج دے مسلمان رمضان آیا وہ مسلمان بھی مسجد اندر آئے. رمضان گیا تے مسلمان بھی گئے. ایسے لوگاں نو غصہ نہ کرو تے نرم جا لفظ بولا. لوگ ایسے لوگاں نو فصلی بٹیرے کہندے. مسلمان ایک دن دا یا ایک مہینے دا مسلمان نہیں ہوندا. مسلمان ہمیشہ دا مسلمان ہوندا. کیونکہ اللہ رب العالمین فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. اے ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرن دا حق ہے. تانوں موت آئے تے اسلام تے آئے. ہن موت دا تے کسے نوں نہیں پتہ. ہر وقت مسلمان نوں مسلمان بن کے رہنا چاہیے تاکہ دنیا تو جاوے تے مسلمان بن کے جائے. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس حال دے اندر بندہ فوت ہوندا ہے نا قیامت والے دن اس سے حال دے اندر اٹھایا جائے گا. یعنی جویں دی موت آئے گی اوویں دا او دا حشر ہوئے گا. اوویں دا میدان محشر دے اندر پیش ہوئے گا. اس واسطے پکے مسلمان بننا چاہیے. میں آج دے خطبہ جمعہ دے اندر میدان محشر اور او دے احوال دا تذکرہ تساں احباب دے سامنے کراں گا. دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے
کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت نال بڑے پیار نال اللہ دا قرآن سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا لا یملکون الشفاعۃ الا من اتخذ عند الرحمن عہدا۔ فرمایا قیامت والے دن متقین لوگانوں بڑے پروٹوکول دے نال مہمان بڑھا کے جنت دی طرف لے جایا جائے گا۔ وہ پروٹوکول کیویں دا ہوئے گا؟ اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين۔ متقین لوگانوں گروہاں دی شکل دے اندر رب دے جنت وال جایا جائے گا۔ جدو جنت دے دروازیاں تے پہنچن گے فرشتے انہاں دا استقبال کرن گے، سلام کرن گے اور کہن گے جنت دے اندر داخل ہو جو خوشی خوشی تے ہمیشہ ہمیشہ دے اندر تسا رہنے۔ اللہ فرماندے نے وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَى جَهَنَّمَ وِرْدًا، اور اللہ دے نافرمان مجرم بندے انہوں جہنم دی طرف ہانکے آ جائے گا جویں ڈنگراں تے جانور ہانکے آ جاندے، جہنم دے اندر سٹ دیتا جائے گا۔ لا یملکون الشفاعۃ الا من اتخذ عند الرحمن عہدا۔ اللہ دے حکم تو علاوہ اتھے کوئی سفارش نہیں کر سکے گا، کوئی سفارش کر سکے گا جنہوں اللہ تعالیٰ اجازت عطا کرن گے۔ میدان معاشر دے اندر نیک لوگ بھی آن گے، برے لوگ بھی آن گے، ہر بندے دا انجام کائنات دے رب نے اپنے قرآن دے اندر اور نبی پاک علیہ السلام دی زبان وچوں بیان فرمایا۔ آئیے رحمت کائنات علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ تجربہ طاہرہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا یحشر الناس یوم القیامہ حفاتن عراتن غرلا۔ نبی پاک فرماندے نے میدان معاشر دے اندر لوگاں نو کٹھیاں کیتا جائے گا، جدوں لوگاں نو اٹھایا جائے گا پیروں ننگے ہون گے، بغیر کپڑیاں توڑ گے، بغیر ختنیاں توڑ گے۔ رحمت کائنات علیہ السلام دی زوجہ محترمہ عرضاں کر دیا نے محبوب جی اس دن پھر لوگ ایک دوسرے والی ویکھن گے، کیا اس دن مرد عورتاں والی ویکھن گے تے عورتاں مرداں والی ویکھن گیاں؟ میرے پیغمبر فرماندے نے عائشہ او دن دیکھن نالوں کئی حصے زیادہ سخت ہوئے گا، یعنی بندہ ہر بندہ اپنے آپ نو پیا ہوئے گا، ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی، ہر بندے دا نفسا نفسی دا عالم ہوئے گا، کوئی کسے وال نہیں ویکھے گا۔ اس ایک حدیث داخلہ کی صاحب رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا میدان معاشر دے اندر لوگ آن گے پیروں ننگے آن گے، بغیر ختنے
بنیاں تو آن گے بغیر کپڑیاں تو آن گے تے قیامت والے دن سب تو پہلا لباس سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا اور دوسری گدی دن دران دے وہ جڑا لباس ہوئے گا وہ جنتی لباس ہوئے گا جڑا حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جائے گا پھر رحمت کائنات علیہ السلام نے فرمایا یحشر الناس یوم القیامت علی ارض بیضاء نبی پاک فرماندے نے قیامت والے دن اے برابر چٹیل میدان دے اندر لوگاں نو کٹھیاں کیتا جائے گا جس میدان دے اندر لوگ کٹھے کیتے جان گے وہ میدان گروٹی دی طرح گول ہوئے گا اور او دا رنگ سفید ہوئے گا سرخی مائل ہوئے گا اور رحمت کائنات فرماندے نے الشام ارض المحشر ارض المحشر نبی پاک فرماندے نے اے شام دے علاقے دے اندر میدان معاشر لگے گا شام دے علاقے دے اندر میدان معاشر جناب لوگ جمع ہون گے یہ جگہ شام دا علاقہ لوگاں دے جمع ہون دی جگہ ہے تے کائنات دا رب میدان معاشر دے اندر پہلیاں نو ساریاں نو تے پچھلیاں نو ساریاں نو کٹھیاں کر لے گا فرمایا ذالک یوم مجموع لہ الناس وذالک یوم مشہود فرمایا وہ دن ایسا ہوئے گا جس دن دے اندر ساری کائنات دے لوگ جتنی بھی نشانیت دے اللہ سارے انو کٹھیاں کر لے گا سارے انو کائنات دا رب خادر کر لے گا جتھوں جتھوں دے بھی رہن والے ہونگے اللہ فرماندے نے اینما تکونو یاتی بکم اللہ جمیعا فرمایا تسی جتھے بھی ہوگے سارے دے سارے میدان معاشر دے اندر پہنچ جاؤ گے اور نبی پاک نے السلام نے میدان معاشر دا مندر سمجھایا تو میں نو تنو دسیا اس حشر دے میدان نو یاد رکھنا ہے رحمت کائنات نے السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات نے فرمایا من سرہو وینظر الی یوم القیامہ جڑا بندہ چاندے اپنی اکھاں نال قیامت دا مندر میدان معاشر دا مندر ویکھ لوے انہوں چاہیے قرآن پاک دیاں تین سورتاں دی تلاوت کرے وہ قرآن پاک دیاں تین سورتاں نو پڑھ کے ویکھ لوے سورہ تکویر پڑھ لوے سورہ انفطار پڑھ لوے سورہ انشقاق پڑھ لوے ایتے اندر اللہ رب العالمین نے میدان معاشر دا قیامت دے دن دا مندر بیان کیتا ہے میں سورہ انفطار دی تلاوت کرنا چاہاں گا اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار سجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین وان علیکم لحافظین کراما کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم وان الفجار لفی جحیم یصلونها یوم الدین وما هم عنها بغائبین وما ادراک ما یوم الدین ثم ما ادراک ما یوم الدین یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ
اللہ فرماتے نے جدوں آسمان پھٹ جائے گا اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت جدوں ستارے چڑھ جان گے واذا القبور بعثرت واذا البحار سجرت فرمایا جدوں سمندر بہ نکلن گے واذا القبور بعثرت جدوں قبراں کھل جان گیاں عالمت نفس ما قدمت واخرت ہر بندہ جان لے گا انہیں پیچھے کی چھڑے ہیں تے اگے کی بھیجے پھر اللہ فرماتے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم او انسان تینو رب دے معاملے دے اندر کنے دھوکھے دے اندر ڈال دیتا اللہ الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک تیرے رب نے تینو سونا تے برابر برابر بنایا جویں چاہیا اویں بنا دیتا کلا بل تکذبون بالدین بلکہ تو تے رب دی ذات نو چٹلاندا رہے اے قیامت دے تینو چٹلاندا رہے یہ کوئی کہندا رہے اے جگان مٹھا تے اگلا کہن ڈٹھا اج تینو ایک ایک بات دا پتہ چل جائے گا تیریاں او وی غلطیاں تے گناہ تے نافرمانیاں بھی تیرے سامنے آ جان گیاں جڑیاں رات دی تنہائی دے اندر رب دیاں نافرمانیاں کردا رہے رات دے کھندیرے دے اندر رب دیاں بغاوتاں کردا رہے جتھے تینوں کوئی نہیں سی ویندا اوتھے میرا مالک ویندا سی تیرا ایک ایک گناہ تیرے سامنے آ جائے گا کیویں اللہ فرماندے نے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ فرمایا تیرے تے دو نگران فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے جڑے تیرے ایک ایک ادا نو لکھ دینے تیری ایک ایک حرکت نوٹ کر دینے تیری زبان چو نکلے کوئی ایک ایک جملے نو نوٹ کر دینے اے مسلمانہ اللہ دی قسم میں نبی پاک نے صلوات و سلام دا فرمان پڑھے میرے پیغمبر نے فرمایا میں اپنی امت نے ایسے لوگاں نو جاننا جڑے قیامت والے دن آنگے تے جناب نیک کمال تے پہاڑ لے کے آنگے انیاں کو نیکیاں ہونگیاں انیاں کو نیکیاں ہونگیاں جویں تہامہ پہاڑ ہندائے لیکن کائنات دا رب انہاں دیاں نیکیاں نو ذریاں طرح اڑا کر کے رکھ دیویں گا انہاں دیاں نیکیاں بالکل ختم ہو جان گیاں فجعلناہ ھباء منثورا اللہ انہاں دیاں نیکیاں نو ختم کر دے گا سونیو کون لوگ ہونگے نبی پاک فرماندے نے نمازاں پڑھن والے روزے رکھن والے فرمایا راتاں نو اٹھ کے قیام کرن والے سونے انہاں دا قصور کی ہوئے گا میرے پیغمبر فرماتے نے تنہائی دے اندر گناہ کرن والے ہونگے تنہائی دے اندر ویکھیا جے کتھے رمضان دے روزے برباد نہ کر لیے ویکھیا جے کتے نماز تراوی پڑی ہوئی برباد نہ کر لیے ویکھیا جے رمضان دے اندر کیتیاں ہوئیاں تلاوتاں برباد نہ کر لیے آج سوچیے اپنے گریبان دے اندر جھانک کے اسی مسجد دے اندر نمازیاں تے تنہائی دے اندر کیاں اسی مسجد دے اندر قرآن دے کاریاں تے تنہائی دے اندر کیاں اسی مسجد دے اندر امام خطیباں تے تنہائی دے اندر کیاں اسی مسجد دے اندر نیکاں تے تنہائی دے اندر کیاں اگر تنہائیاں پاک نے تے پھر سمجھو عمل محفوظ نے اگر تنہائی پاک نہیں پھر ساڑھے عمل محفوظ سوچنا ضرور ہے میرے ویر اس بات والتیان ضرور کرنے کہ تے تنہائی دے اندر فیس بک تے بےہودہ حرکتاں تے نہیں کردہ تنہائی دے اندر سوشل میڈیا تے اپنی عبادتہ بیڑا غرق تے نہیں کردہ پیا نبی پاک نے فرمایا قیامت والے دن میری امت دے لوگ آنگے نیکیاں نہیں آنگیاں جویں تہامہ پہاڑے لیکن اللہ انہاں دیاں نیکیاں نو اڑا کر کے رکھ دے گا انہاں نیکیاں دا مل کوئی نہیں پینا کیوں کیونکہ انہاں دیاں تنہائیاں پاک
اے موبائل دے فتنے نے مسلمان دی تنہائی اللہ دی قسم داغدار کر دیتی. بڑے بڑے نیک گھرانیاں نو اس موبائل دے فتنے نے برباد کر دیتا. بچ جائیے، اپنے اعمال دی حفاظت کیجئے. رمضان دیاں کیتیاں ہویاں عبادات انہاں دی حفاظت کیجئے. غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کِرَامًا کاتبین. فرمایا تیرے تے دو نگرانہ دیاں ڈیوٹیاں لگائیاں نے، تیری ایک ایک بات نو نوٹ کر دینے اور تیرے موڑیاں تے بیٹھے نے. دو بندے خدا نوٹ کر دینے تیری ایک ایک ادا. او سوچ سمجھ کے بندے آؤ تو ڈیری لکھا جنی قیامت دے دن رب نے دینی وکھاؤ. وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کِرَامًا کاتبین یعلمون ما تفعلون. فرمایا جو بھی کرتے رہے ہو اللہ تعالیٰ نے اس ڈیری دے اندر درج کروا دیتا ہے، فرشتیاں لکھ دیتا ہے. اللہ فرماندے نے قیامت والے دن اے جڑے نیک لوگ ہونگے اللہ دیاں نعمتاں دے اندر ہونگے، جڑے بد لوگ ہونگے جہنم دے اندر ہونگے. اگے اللہ فرماندے نے اس دن حکم چلے گا تے کائنات دے رب دا چلے گا. او قیامت والے دن حکم چلے گا تے میرے اللہ دا چلے گا. اس بات تے نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا جڑا بندہ قیامت دا منظر ویکھنا چاندے، میدان معاشر دا منظر ویکھنا چاندے، انہوں چاہیے سورہ تکویر دی تلاوت کرے، انہوں چاہیے سورہ انفطار دی تلاوت کرے، انہوں چاہیے سورۃ الانشقاق دی تلاوتاں کرے. اللہ تعالیٰ سانو قرآن پاک پڑھن دی توفیق عطا فرمائے. ایک دن نبی پاک نے صلاۃ و سلام دے نال سیدنا حضرت ابو بکر رضی اللہ عنہ چل دے جا رہے نے. بڑی توجہ نال نوجوانوں ویرو میرے بزرگوں بزرگ تشریف فرمانے بالخصوص بات توجہ دے نال سنن والی میرے پیغمبر دے کولوں سوال کردے نے. سیدنا حضرت ابو بکر رضی اللہ عنہ کہندے نے محبوب جی تواڈے تے بڑھاپا چھائی جا رہی ہے، تسی بوڑھے ہوندے جا رہے ہو، گل کی ہے؟ میرے پیغمبر فرماندے نے شیابتنی رحمت کائنات نے صلاۃ و سلام فرماندے نے میں نو بوڑھا کر دیتا ہے. قرآن پاک دی سورہ ہود نے، سورہ واقعہ نے، سورہ مرسلات نے، اما یتساءلون نے تے سورہ تکویر نے. یعنی میرے پیغمبر بوڑھے ہوئے نے تے قیامت والیاں سورتاں پڑھ کے میرے پیغمبر تے بڑھاپا چاہ رہی ہے تے قرآن پاک دیاں او سورتاں پڑھ کے جنہاں دے اندر میدان معاشر تے قیامت دا ذکر ہے. آج اسی ساڑھے بزرگاں تے بڑھاپا چاہے کہندے نے ادھر جی مینوں اولاد دے دکھ نے بڑھیاں کر دیتا ہے، کوئی کہندہ ہے مینوں کاروبار دے نقصان نے بڑھیاں کر دیتا ہے، کوئی کہندہ ہے مینوں جناب پتراں دیاں پریشانیاں نے بڑھیاں کر دیتا ہے، کوئی کہندہ ہے مینوں بیماریاں نے بڑھیاں کر دیتا ہے. پر پوری کائنات دے امام نے آپ فرماتے ہیں جنہاں نو اللہ تعالیٰ نے قیامت والے دن اتنی عزتاں عظمتاں عطا کرنیاں نے، آپ فرماتے ہیں قیامت والے دن میں ساری اولاد آدم دا سردار ہواں گا. قیامت والے دن میرے پیغمبر شفاعت کرنگے. قیامت والے دن اللہ تعالیٰ رحمت کائنات نے صلاۃ و سلام دو اے مقام محمود عطا کرے گا. پھر بھی میرے پیغمبر میدان معاشر تے قیامت دے دن یاد کر کے فرماندے نے، آپ نے فرماندے نے مینوں قیامت دے دن والیاں صورتاں نے بوڑھیاں کر دیتا ہے. میرے ویر قیامت دا دن بڑا سخت دن ہے. آئیے غور کرنا، ایک قیامت دا دن ایسا دن ہے جس دن آسمان پھٹ جائے گا، زمین تے زلزلہ طاری ہو جائے گا. اللہ فرماندے
فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض مثقالہا، فرمایا جس دن زمین تے زلزلہ برپا ہو جائے گا، زمین اپنا سارا بوجھ نکال کر کے باہر رکھ دے گی۔ یہ اللہ فرماتے نے کلا اذا دکت الارض دکا دکا وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانیٰ لہ الذکریٰ، فرمایا اس دن زمین نو کٹ کٹ کے ریدہ ریدہ بنا دیتا جائے گا۔ اے جڑے بلند و بالا پہاڑ نظر آندے نے، اللہ فرماندے نے القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش، فرمائے پہاڑ انج اڑتے نظر آنگے جویں روئی اڑدی نظر آندی ہے، زمین نو کٹ کٹ کے برابر کر دیتا جائے گا، چٹیل میدان بن جائے گی۔ وجاء ربک والملک صفا صفا، اللہ بھی آ جانگے تے فرشتے بھی صفا بڑھا کے کھڑے ہو جانگے، میدان معاشر لگ جائے گا۔ اللہ فرماتے نے وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم، جہنم بھی لے آندہ جائے گا۔ اللہ اکبر، اللہ جی تو جہنم میدان معاشر جمدر آئے گی، اللہ دی قسمیں لوگاں دے دل دخل جان گے، لوگاں دے دل کام جان گے۔ تے یاد ہے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ میدان معاشر دا ترجمہ مندر بیان کرنا تے فرمانا، اور لوگ اکٹھے برپا حشر میدان اپنیاں کیتیاں وچ رجا یارو انسان، ہر پیر پیغمبر ولی دس دا پریشان، سارے ہی نفس و نفسی دین دے دہائیا، چٹھی اسمانو احمد سرور نو آئیا، وچ میدان دوزخ آن کھلو گیا، سبنا دا دل وچ مٹھی دے ہو گیا، وچ میدان دوزخ آن کھلو گیا، سبنا دا دل وچ مٹھی دے ہو گیا، مان تران ٹوٹے سب طاقتاں کھو گیا، بھول گئے نے سجن دس دی خلقت برائیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا، اور بینہ نو چھڑ دیتا سکیاں براواں نے، یاد نہ کیتا یار دوست آشناواں نے، بینہ نو چھڑ دیتا سکیاں براواں نے، یاد نہ کیتا یار دوست آشناواں نے، سٹ دیتا روندا بچہ جان دیاں ماواں نے، پتر نو نہیں پتا کدھر گئی مائیا، چٹھی اسمانو احمد سرور نو آئیا۔ اللہ کو اکبر، اللہ آئیے ویر سونیا، وہ ایڈا سخت دن، ایڈا اوکھا مندر، ایڈیاں اوکھیاں کاٹیاں نے، ایڈے اوکھے مراحل نے، وہ ایسا دن ہے جس دن کائنات دا رب ہر بندے نو آدر کرے گا، ہر بندہ اپنا نام اعمال اپنے ہاتھ دے اندر پکڑ لے گا، تے وہ بڑے خوش ہون گے جنہاں دے دائیں ہاتھ تے
دے اندر نامہ عمال دیتا جائے گا وہ بڑے پریشان ہونگے جنہاں دے بائے ہاتھ دے اندر نامہ عمال دیتا جائے گا اور میدان معاشر لگ گئے لوگ جمع ہو گئے تے نبی پاک نے اسلام نے فرمایا اج سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا سورج اگ برساندہ نظر آئے گا اللہ دی قسم لکھاں کروڑا میلاں دے فاصلے تے سورج ہلے تک گرمی دا آغاز نہیں ہویا تے میں آج دی کئیاں دی زبانہ وچوں سنے حضرت جی گرمی آ گئی ہے پکھے چلن لگ گئے نے اور 10-20 دن بعد ایسی چلن لگ جان گے اے دنیا دی گرمی سورج کنے لکھاں کلومیٹر دے فاصلے تے ساڑھے کون گرمی برداشت نہیں ہوندی کل قیامت والے دن سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کوئی بندہ اپنے گناہاں دی وجہ کر کے اپنے اعمال دی وجہ کر کے گھٹنیاں تک جناب پسینے دے اندر ہوئے گا کوئی جناب ٹخنیاں تک پسینے دے اندر ہوئے گا کوئی کمر تک پسینے دے اندر ہوئے گا کوئی سینے تک پسینے دے اندر ہوئے گا کوئی سارے دا سارا پسینے دے اندر ڈوبیا ہوئے گا ہر بندہ اپنے عمال تے اپنے گناہاں دے ندامت دے اندر تے پسینے دے اندر ڈوبیا ہوئے گا اس دن کائنات دا رب اپنے مومن بندیاں واسطے آسانیاں پیدا کرے گا تے رب دے باغی تے نافرماناں واسطے سزاواں ہونگیاں اللہ دے پیارے بندیاں واسطے جزاواں ہونگیاں او دن ایسا ہوئے گا اللہ فرماندے نے فی یوم کان مقدارہ 50 الف سنہ فرمایا او دن اے اللہ دے باغیاں تے نافرماناں واسطے 50,000 سال دے برابر ہوئے گا تے جڑے اللہ دے پیارے بندے نے جڑے اللہ دے مومن بندے نے رب نو راضی کرن والے رحمت کائنات فرماتے نے یوم القیامت علی المؤمنین کا قدری ما بین الزخری والعصر مومنان دا اے قیامت دا دن انج گزر جائے گا جویں دور تے عصر دا وقفہ ہوندا ہے مومنان دا قیامت دا دن انج گزر جائے کنہ دا مومنان بندیاں دا ایمان والیاں بندیاں دا انہاں واسطے اتنا کو قیامت دا دن ہوئے گا جویں زور دے اثر دے درمیان وقفہ ہوندا ہے یعنی جڑا دنیا تے رہ کے ایمان دے تقاضیاں نو پورا کردا رہیا اللہ تعالی نے قیامت والے دن انہاں اپنے پیارے بندیاں نال انہاں اپنے مومن بندیاں نال وعدے پورے کرنے نے کسے نو رب نور دے منبراں تے بٹھائے گا کسے تے دور ہوئی وضو والے اثار چمک دے نظر آن گے کسے نو اللہ تعالی میدان معاشر جمدی عزتاں عطا کرے گا انہاں دنوں کس لوگاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا اللہ فرماتے نے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون فرمایا خبردار اللہ دے ولیاں نو نہ دنیا تے کو کام ہوئے گا نہ قیامت دے دن دی کو ٹینشن ہوئے گی فرمایا او دی وجہ وے الذین آمنوا وکانوا یتقون ایمان لے کے آئے تے رب کولوں ڈر دے رہے نے انہاں دیاں تنہائیاں وی رب کولوں ڈر دیاں لوگاں دے سامنے وی رب کولوں ڈر دے جے دکان تے کاؤنٹر تے بیٹھے نے تے پھر وی رب کولوں ڈر دے پے نے جے گھر کمرے جمدر بیٹھے نے تے پھر بھی رب کولوں ڈر دے پے نے سودا تولن لگیاں رب کولوں ڈر دے نے اپنے معاملات رشتہ داری دے معاملات دے اندر رب کولوں ڈر دے نے اپنے محلے داری دے معاملات دے اندر رب کولوں ڈر دے نے حقوق اللہ دے معاملے دے اندر رب کولوں ڈر دے نے حقوق العباد دے معاملے دے اندر رب کولوں ڈر دے نے الذین آمنوا وکانوا یتقون لهم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم
اللہ فرماندے نے اے نواز تے دنیا تے بھی خوشخبریاں تے آخرت دے اندر بھی خوشخبریاں تے اللہ فرماندے نے میرے بندے ہو ایک گل یاد او مومنو ایک گل یاد رکھیا نے لا تبدیل لکلمات اللہ اللہ دے کلمے بدلے نہیں جاندے رب دے وعدے بدلے نہیں جاندے اے جڑے رب دے وعدے نے اللہ والیاں واسطے دنیا دے اندر بھی خوف کوئی نہیں تے آخرت دے اندر بھی غم کوئی نہیں فرمایا ساڈے کلمے بدلے نہیں جانے فرمایا اے وہ لوگ نے جنہاں واسطے کامیابیاں نے ایک اور اللہ دے قرآن دا مقام سماعت فرمانا فرمایا ان الذین سبقت لهم من الحسنى ان الذین سبقت لهم من الحسنى انغا مبادون لا يسمعون غسیسها وهم فيما اشتهت انفسهم خالدون لا يحزنهم الفزع الاکبر وتتلقاهم هذا يومكم الذي قلتم توعدون فرمایا وہ لوگ جنہ واسطے ساڑی طرفوں نیکی لکھ دیتی گئی ہے ان الذین سبقت لهم من الحسنى میں نے یاد آئے سیدنا حضرت علی رضی اللہ عنہ جدوں قرآن پاک دیاں نعتاں دی تلاوت کر دیتے فرمایا کر دے اے جڑیاں ایتاں نے ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنہا مبعدون لا يسمعون غسیسها وهم فيما اشتهت انفسهم خالدون لا يحزنهم الفزع الاکبر وتتلقاهم الملائکہ هذا يومكم الذي كنتم توعدون دو ایتاں پڑھ دیتے فرمایا کر دے ایتاں اللہ نے ابو بکر واسطے نازل کی تھیاں نے ایتاں اللہ نے عمر واسطے نازل کی تھیاں نے ایتاں اللہ نے عثمان واسطے نازل کی تھیاں نے ایتاں اللہ میرے واسطے اور دیگر 8 صحابہ دا نام لے کے فرمایا کر دے اے اللہ نے ایتاں واسطے نازل کی دیاں نے اے مسلمان ایک پیغام دینا چاہنا علی کہہ رہے نے ابو بکروں نے جڑے جہنم تو دور نے جنت دے وچ نے وہ علی کہہ رہے نے عمر جنت دے قریب نے تے جہنم تو دور نے علی کہہ رہے نے عثمان جنت دے قریب نے تے جہنم تو دور نے تو ابو بکر عمر عثمان دے بارے کیوں گلاں کرنے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک اتن والا قرآن کہندے اللہ فرماتے نے ساڑی طرفوں جنہ واسطے نیکی لکھ دیتی گئی اولئک عنہا مبعدون یہ جہنم تو بڑے زیادہ دور ہونگے اللہ جی کنے کو دور ہونگے فرمایا لا یسمعون غسیسها لا یسمعون غسیسها لا یسمعون غسیسها فرمایا سی انہاں نو جہنم تو ایڈا دور کر دیاں گے کہ جہنم دی آہٹ بھی نہیں سنن گے اللہ اکبر ایک قیامت والے دن اللہ تعالیٰ اپنے مومن بندیاں تے انعامات کرنگے اللہ سانو ہی انہاں شامل فرمائے اللہم جعلنا منہم اللہ سانو ہی ایسے نیک لوگاں دمدر شامل فرمائے توجہ کرنا فرمایا لا یسمعون غسیسها وهم فیما اشتهت انفسهم خالدون فرمایا جنت دندر ہونگے تے اپنی مرضی دی زندگی جینگے لا یحزنهم الفزع الاکبر فرمایا قیامت دا ایڈا بڑا حادثہ بھی انہاں نو پریشان کرے گا کنہاں نو ایمان والے ہیں کنہاں نو مومن بندیاں نو اللہ فرماندے نے لا یحزنهم الفزع الاکبر وتتلقاهم الملائکہ فرشتے انہاں نو آ کے ملن گے تے انہاں نو تسلیاں دین گے پریشان نہ ہو جنہاں تانوں پروٹوکول ملدا پے
ہادا یومکم الذی کنتم توعدون، یہ اللہ تعالیٰ دے وعدے نے جڑے رب تعالیٰ نے دنیا تے تواڈے نال کیتے نے۔ اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے یا عبادی لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون الذین آمنوا بآیاتنا وکانوا مسلمین۔ فرمایا میرے بندے ہو اڈ تسی پریشان نہیں ہونا، اڈ تسی غم زدہ نہیں ہونا، او دی وجہ ہے تسی میری ذات دے نال ایمان لے کے آمدہ تے سلام لے کے آمدہ۔ اور پتہ چلے آؤ میدان معاشر دے اندر مومن بندیاں واسطے آسانیاں ہون گیاں، کچھ حدیثاں بھی تواڈے سامنے پیش کراں جنہاں واسطے میدان معاشر دے اندر آسانیاں ہون گیاں۔ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا المؤذن اطول الناس آناکن یوم القیامہ، نبی پاک فرماتے ہیں قیامت والے دن سب تو زیادہ ہے لمبیاں گردنا والے مؤذن ہونگے جڑے دنیا تے اذاناں پڑھ دے رہے۔ یعنی نبی پاک دسنا چاہتے نے میدان معاشر دے اندر مؤذناں دیاں اللہ تعالیٰ گردنا لمبیاں کر دے گا تاکہ لوگاں نو پتہ چل جائے اے او لوگ نے جڑے رب دے گھراں وال بلاندے سن، جڑے رب دے گھراں وال بلاندے سن۔ اللہ تعالیٰ مؤذن نو عظمت عطا کرے گا میدان معاشر دے اندر۔ رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان امتی یاتون یوم القیامہ غرم محجلین من اثر الوضوء، نبی پاک فرماندے نے قیامت والے دن میری امت دے نمازیاں دے وضو والے اثار چمک دے نظر آنگے، ہاتھ چمک دے نظر آنگے، پیر چمک دے نظر آنگے، چہرے چمک دے نظر آنگے۔ نبی پاک نے فرمایا ان المقسطین عند اللہ علی منابر من نور عن یمین الرحمن، نبی پاک نے صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں دنیا تے انصاف کرن والے حکمران کل قیامت والے دن اللہ تعالیٰ انہاں نور دے ممبراں تے بٹھائے گا تے اللہ دے سجے پاسے بیٹھے ہونگے۔ اللہ اکبر اللہ۔ اسی طرح آپس دے اندر محبت کرن والے میدان معاشر دے اندر اللہ تعالیٰ بڑی عزتاں عطا کرے گا۔ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا میدان معاشر دے اندر کچھ بندگان خدا آنگے جنہاں تے انبیاء بھی رشک کرنگے تے شہداء بھی رشک کرنگے۔ صحابہ کہندے نے سونےو سانوں دسو نا کون سعادت مند لوگ نے جنہاں تے نبی بھی رشک کرنگے تے شہداء بھی رشک کرنگے۔ صحابہ کہندے نے سونےو سانوں انہاں دا تعارف کراؤ نا تاکہ اسی انہاں نال محبت کریے۔ میرے پیغمبر فرماندے نے اے او لوگ ہونگے جڑے بغیر کسے لالچ تو آپس دے اندر محبت کریا کر دے سن، بغیر کسے تمے تو آپس دے اندر جی میں ماشاءاللہ تسی آندے ہو مسجد عائشہ وچ بغیر کسے تمے تو آندے ہو، علماء نو ملن واسطے آندے ہو بغیر کسے تمے تو آندے ہو، کسے بھرا نو ملن واسطے جاندے ہو بغیر کسے تمے تو جاندے ہو۔ اے جی دے دل دے اندر اللہ واسطے دی محبت نا اپنے مسلمان بھرا دے بارے، اللہ دی قسم قیامت والے دن اللہ تعالیٰ انہاں نو انی عزت عطا کرے گا، نور دے ممبراں تے بٹھائے گا تے لوگ انہاں دی قسمت تے انہاں دے مقدر تے رشک کر دے نظر آنگے۔ اس واسطے آپس دے اندر کی کرنی ہے، او کی کرنی ہے، بولو کی کرنی ہے، بول دے نہیں کی کرنی ہے، محبت کرنی ہے۔ دل دے اندر حسد رکھنا، دل دے اندر کینہ رکھنا، دل دے اندر نفرت رکھنی، دل دے اندر کسے دے بارے برا سوچنا نہیں سوچنا بلکہ اللہ واسطے محبت کرنی ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے اور بھی کچھ بندیاں دے فضائل بیان کیتے۔ رحمت بڑی وڈی حدیث آئی جدرا امام تادا ہوئے میرے پیغمبر فرماتے ہیں من شاب شیبتن فی الاسلامی کانت لغون نور یوم القیامہ، فرمایا او بندہ جڑا بوڑا ہویا تے اسلام دی حالت اندر بوڑا ہویا کل قیامت والا دن ہوئے گا اللہ تعالیٰ انہوں نوری عطا کر چھڑے گا۔ یعنی ایڈا بڑھاپا بھی آیا ہے تے کدے اندر اسلام دے اندر ہے، یعنی جدوں دا پیدا ہویا ہے ادوں تو لے کے بڑھاپے تک اسلام دے اندر ہی رہا ہے، انہیں اسلام نو چھڑیا
ہے ایک گل سمجھن والی جی ایک بندہ ہوندا ہے وہ جناب 40 سال دی عمر تو بعد کلمہ پڑھدا ہے ایک بندہ ہوندا ہے 50 سال دی عمر تو بعد کلمہ پڑھدا ہے ایک بندہ 30 سال دی عمر تو بعد کلمہ پڑھدا ہے ایک بندہ انہیں جدوں دی ہوش سنبھالی ادوں تو لے کے سفید وال آن تک دین تو دور ہویا ہی کوئی انہیں ساری زندگی کدے اندر گزار دیتی او بولو کدے اندر اے کئی نوجوان کہندے حضر جی ہن کیڑی عمر توبہ کرن دی نمازاں پڑھن دی داڑھی رکھن دی جدوں بڑھاپا آئے گا وال چٹے آن گے ادوں توبہ کر لواں گے اللہ دی قسمیں ہن کالی داڑھی ہے نا جوانی ہے ہونی توبہ کر لے رب دے در تے آ جا اے تیری داڑھی اسلام دے اندر سفید ہو جائے گی کل قیامت والے دن اللہ تعالیٰ تنو نور دے منبر عطا کر چھڑے گا اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جڑا بندہ من قدم غیدن وہو علا قادرن نبی پاک فرمایا جڑا بندہ غصے تے کنٹرول کر دیندے غصے تے کنٹرول کر جاندہ ہے حالاں طاقت رکھ دے گی مت رکھ دے وہ بندہ زیادتی کر دے بدلہ لین دی جناب پوری طاقت رکھ دے لیکن غصہ پی جاندے کل قیامت دا دن گا اللہ رب العالمین انہوں بلان گے تے جنت دیاں ہوراں بھی بلا لین گے اللہ فرمان گے میرے بندے آؤ میری خاطر غصے تے کنٹرول کرن والے آؤ آپ میریاں خوراں نے اینا دن روجی دے نال تیرا دل کر دے انہوں نال لے لے تے میرے جنت دے اندر داخل ہو جا غصہ کرنا غصہ کرنا غصہ کرنا ہے سانو تے میں غصہ آ جاندہ نا غصہ کرنا نہ کار غصہ کرنا ہے نہ بازار غصہ کرنا ہے نہ مسجد اندر غصہ کرنا ہے من قدم غیدن وہو علا قادرن نبی پاک فرماندے نے جڑا بندہ اے اپنے غصے تے کنٹرول کر لیندا ہے جدوں میدان معاشر لگے ہوئے گا ساری کائنات دے لوگ جمع ہون گے اللہ تعالیٰ فرمان گے میرے بندے جڑی تینوں ہور چنگی لگ دی او نال لے لے تے جنت دے اندر ٹر جاؤ اللہ اسی طرح نبی پاک نے فرمایا جڑا بندہ دنیا تے رہ کے کسی نو کردہ معاف کر دیں دے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ دے اندر آئے گا اللہ پوچھن گے میرے بندے کو نیکی لے کے آئے اللہ سونے اور تے نیکی کوئی نہیں بس ایک نیکی ہے میں جدے کنو کردہ لینا ہوندہ انہوں ٹھل دے دیندہ اگر بندہ زیادہ مڑا ہوندہ تے میں نو معاف کر دیندہ اللہ فرمان گے میرے بندے تو دنیا تے میرے بندے آنو معاف کر دا رہے ہیں جا آج میں تنو معاف کر کے جنت دا داخلہ عطا کر دیتا ہے اللہ اکبر اللہ میدان معاشر دے اندر اپنے بندیاں واسطے کائنات دا رب آسانیاں پیدا کرے گا جویں میدان معاشر مومن بندیاں واسطے آسان ہوئے گا ہمیں کافران تے فاسقان تے فاجران واسطے سخت ہوئے گا نبی پاک نے اس سلام نے فرمایا جس بندے نو اللہ تعالی نے سونا چاندی عطا کیتا ہے یہ اپنے مال دی زکاة نہیں ادا کردہ کل قیامت دا دن ہوئے گا میدان معاشر دے اندر آئے گا دی چاندی تے سونے دیاں پھٹیاں تے تختیاں بنا کے لوہے دے اندر جناب جہنم دے اندر آگ دے اندر گرم کر کے دی پیشانی تے پہلوان تے لگائیاں جان گیاں اللہ اکبر اللہ یہ دی صدا ہوئے گی جڑا دنیا تے رہ کے اپنے مال دی زکاة نہیں دیندہ رہا جدوں صحابہ نے حدیث سنی نا کہندے نے سنیو سانو ساڑھے جانوران دے بارے دسو نا اونٹان دے بارے کی حکم زکاة داؤ گھوڑیاں دے بارے کی حکم زکاة داؤ گائے دے بارے کی حکم زکاة داؤ بکریاں دے بارے کی حکم زکاة داؤ میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ اپنے جانوران دی زکاة نہیں دیندہ کل قیامت دا دن ہوئے گائے دے جانور آنگے تے سبت بخن اپنے پیران دے تھلے رون دے رہنگے اپنے پیران دے تھلے نو جناب دبان دے رہنگے اللہ اکبر اللہ زکاة نہ دین والے بندے دا میدان معاشر دے اندر بڑا سخت عذاب ہوئے گا اسی طرح رحمت کائنات نے سلام نے فرمایا جڑا بندہ بلا وجہ اے سوال کردہ یعنی بیکاری منگتا سوالی اشاریاں تے کھڑے ہو کے منگن والے کلی کلی دکان تے جا کے منگن والے جگہ جگہ تے بلا وجہ ہاتھ پھیلان والے نبی پاک فرماندے نے لئی صفی وجہی مزعم اللخمن نبی پاک نے سلام فرماندے نے ایسے بد نصیب ہونگے قیامت والے دن انہاں دے چہریاں تے گوشت ہی نہیں ہوئے گا
جڑا بندہ بلا وجہ سوال، کئی بندیاں دی عادت نہیں نا، پاویں گھر دے اندر معاملہ ٹھیک بھی ہون سوال کرن تو بعد آندے، منگن تو بعد آندے، جویں ساڈے معاشرے دے اندر چنگے پلے جوان دکاناں کلی کلی دکان تے 5 روپیے 10 روپیے لے کے یہ سارا دن منگتے والا کام، اشاریاں تے منگتے، ہن تے ماشاءاللہ اسی منگن دے اندر دنیا دے اندر پہلے نمبر چ آ گئے۔ سعودیہ دے اندروں کئی سارے ساڑے ایسے معاملات نے جنہاں دی وجہ کر کے معاملات متاثر ہو رہے ہیں۔ بیبیاں جاندیاں نے 100 دا گروپ جاندہ ہے تو تھے جا کے منگ دے پہلے، اے ڈوب مرم دا مقام ہے، اور دنیا تے شرمندگی ہے، ان کی شرمندگی۔ کئی نوجوان ہوتے ویڈیو بنا دے نے انہاں بیبیاں دیاں، انہاں بندیاں دیاں جڑے منگ دے پھر دے نے، تے کہیں دے نے ساڑھا انہاں نے سار شرم نال چکا دیتے ہیں، وہ دنیا تے شرمندگی ہے، تے کل قیامت والے نے کنی شرمندگی ہوئے گی۔ اے جڑا بلا وجہ سوال کرنے والا ہے او دے چہرے تے گوشت ہوئے گا ہی نہیں، ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں۔ اے میدان معاشر دے اندر ذلت ہوئے گی، رسوائی ہوئے گی، بغیر کسی وجہ تو سوال کرنے والے، بکاری بن جان والے، منگتے بن جان والے، منگنا ہوئے تے اللہ کو منگیا کرو۔ اور دنیا والے کی دے سکتے ہیں؟ 1 واری دین گے، 2 واری دین گے، 3 واری دین گے، 4تھی واری جناب چڑکا مارن گے، منگیا کر اللہ کو۔ اللہ سونا کرم بے مثال کر دے، اے اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ وہ دن چڑھتے ہیں جویں تارے چھپ جاندے نے، دن چڑھتے ہیں جویں تارے چھپ جاندے نے، غم زندگی تے ہوتے ایویں مک جاندے نے، جیڑا کلے اللہ تو سوال کر دے، وہ جیڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ انہوں کیرا فقیری نہیں پا سکی دی، انہوں کیرا فقیری نہیں پا سکی دی، او دے ویڑے کدی غربت نہیں آ سکی دی، انہوں کیرا فقیری نہیں پا سکی دی، او دے ویڑے کدی غربت نہیں آ سکی دی۔ جنوں سونا اللہ خوشحال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ کدے کولوں منگنا ہے؟ اللہ کولوں منگنا ہے۔ جڑا بندہ بلا وجہ سوال کرنے والا قیامت والے دن اس بد نصیب دے چہرے تے گوشت نہیں ہوئے گا۔ اسی طرح نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسے مسلمان دی زمین تے ایک گٹھ دے برابر قبضہ کر لیندے، کل قیامت دا دن ہوئے گا، اے دے گلے دے اندر 7 زمیناں دا توق ڈال دیتا جائے گا۔ ایک گٹھ جناب زمین تے قبضہ کرنے والا، حضرات غور کرنا، 5 مرلیاں دے پلاٹ اڑپ کر جان والے آؤ، 10 مرلیاں دے پلاٹ کھا جان والے آؤ، بہناں دا حق کھان والا، پراواں دا حق کھان والا، یتیماں تے غریباں تے ماڑیاں دا، کمزوراں دا، بیوہ عورتاں دا حق کھان والا۔ نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوگا، ایک گٹھ دے برابر میدان معاشر دے اندر اس بندے نو اللہ ذلیل کر دے گا، دیتا گلے دے اندر 7 زمیناں دا توق ڈال دیتا جائے گا۔ اسی طرح رحمت کائنات نے فرمایا ظلم تو بچو، قیامت والے دن میدان معاشر دے اندر ظالم بندہ خطیرے عام دے اندر ہوئے گا، کسے قسم دا ظلم کرنے والا، ہر ظالم بندہ میدان معاشر دے اندر خطیرے دے اندر ہوئے گا۔ اللہ سب تو وڈا غنیرا اللہ تعالی دی اکھاں دی بینائی ختم کر دے گا۔ اللہ غور کرنا اس سلسلے دے اندر میں نبی پاک دی حدیث سناواں، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دی صحابی بیان کر دینے، نبی پاک دے کچھ صحابہ حبشے تو واپس آئے نہ، ہجرت کر کے جدوں واپس مدینہ آئے نہ، نبی پاک اپنے یاراں دے کول بیٹھے نے، آپ فرماتے نے میرے صحابہ مینوں دسو نا تسی حبشے دے اندر کوئی ایسا عجیب واقعہ کوئی ویکھیا ہوئے یا سنیا ہوئے مینوں بیان کرو نا۔ نبی پاک دے کے ابھی کہن لگے محبوب جی اسی ایک جگہ تے بیٹھے ساں، ایک ضعیف
ضعیف بزرگ عورت ساڈے قریب تو گزری انہیں سر تے پانی والا مٹکا رکھیا ہے اللہ اللہ غور کرے آڈے فرماندے نے نبی پاک نے صلوات و سلام نرداں کر دینے محبوب جی یہ ضعیف عورت کمزور عورت بوڑھی عورت انہیں پانی والا مٹکا سر تے رکھے تے چل دی جا رہی ہے ایک نوجوان آئے یہ دی کمر دے دوران انہیں ہاتھ رکھیے زور دا تکا دیتا ہے بی بی زمین تے گر جاندی ہے مٹکا ٹوٹ جاندا ہے تے بی بی نے مڑ کے جدو اے دے وال ویکھیا تے کہن لگی سوف تعلم یا غدر اذا وضع اللہ الکرسی وجمع الاولین والآخرین والآخرین وتکلمت الایدی والارجل بما کانوا یکسبون بی بی کہندی ہوئے دھوکے بادا فراڈیا ان قریب تینوں پتا چل جائے گا جدوں اللہ تعالیٰ اپنی کرسی تے بیٹھے ہونگے پہلے بھی کٹھے ہو جانگے تے بعد والے بھی کٹھے ہو جانگے ہوئے گا کہ بندے دے ہاتھ گلاں کرنگے بندے دے پیر گلاں کرنگے یہ تھے میرا دل کر دے میں اللہ دا قرآن پڑھاؤں اللہ فرماتے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون فرمایا اس دن بندے دی زبان تے مور لگ جائے گی زباناں بند کر دیتیاں جان گیاں ہاتھ گلاں کرنگے تے پیر گوائیوں دینگے کدی سوچیاں ہی مسلماناں اے کل قیامت والے دن ہتھاں نال جو کرنے انہاں دا حساب دینا پینے پیراں نال جدھر جدھر چل کے جانے نہ پیراں تیرے خلاف گوائیاں دینیاں نے چنگے چنگے کام کریا کر کسے تے ظلم نہ کریا کر زیادتی نہ کریا کر ایک کہتی ہے کل قیامت والے دن تینوں پتہ لگ جائے گا جدو اللہ اپنی عدالت دی کرسی تے بیٹھے ہونگے ہاتھ گلاں کرنگے پیر گلاں کرنگے جو تسی کر دیو جو تسی جناب عمل کر دیو نہ دا حساب انہاں دے خلاف ہاتھ پیر گوائیاں دینگے اللہ کو اکبر اللہ تے کہندی ہے میرا تیرا معاملہ اللہ دی عدالت دے اندر ہے اور اتھے ہی فیصلے ہونگے تے نبی پاک نے جو گل سنی نا فرماندے نے صدقات صدقات اس بی نے سچ آکھیے قیامت والے دن حق سچ دے فیصلے ہونے نے ویر سونیاں کسے تے ظلم کر کے نہ جائی کسے تے زیادتی نہ کر کے جائی کسے دا دل نہ دکھا کے جائی میدان معاشر دے اندر رب دی بارگاہ دے اندر پیش ہونے آئیے کو حدیث سنات فرمانا نبی پاک نے فرمایا لکل غادرین لواؤن نبی پاک فرماتے نے ہر دھوکے بعد بندے واسطے ایک جھنڈا لگا دیتا جائے گا تو جھنڈا پتہ کتھے لگے دھوکے دا بعد بندہ فراڈیا بندہ نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا ایدی کمر دے اندر جھنڈا لگا دیتا جائے گا تے اس جھنڈے تے نے جدے جنال دھوکا کیتا پراواں نال بہناں نال رشتے داراں نال بازار والیاں نال دے گوانڈیاں نال اس جھنڈے تے دے سارے دھوکے لکھے ہونگے پتہ لگے گا میدان معاشر دے اندر اے او بندہ جڑا دنیا تے فراڈ کردا رہی ہے اے او بندہ جڑا دنیا نو دھوکے دیندا رہی ہے اسی طرح رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا من کان لہو وجہان فی الدنیا وان لہو یوم القیامت لسانان من نار لسانان من نار لسانان من نار نبی پاک فرماندے نے دو چہریاں والا بندہ دو چہریاں والا بندہ کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ انہوں دو زباناں دے گا تے دویں اگ دیاں ہونگیاں دو چہریاں والے بندے تو مراد میرے منہ تے بیٹھے تے میریاں گلاں تیرے منہ تے بیٹھے تے تیریاں گلاں میرے منہ تے تیرے خلاف تے تیرے منہ تے میرے خلاف من کان لہو وجہان جڑا بندہ دورے چہرے والا دو گلا بندہ قیامت دا دن ہوئے گا اللہ انہوں دو زباناں دے گا تے دوویں زباناں اگ دیاں ہونگیاں دوویں زبانہ اس بات ہے پھر سونیاں ڈبل منہ نہیں بنانا ڈبل چہرہ نہیں بنانا اپنا چہرہ ہی کوئی رکھنے جڑا چہرہ میرے سامنے اوہ چہرہ تیرے سامنے اپنے چہرے نو بدلنا نہیں باتاں بڑیاں ساریاں آئیے گرات اپنی بات اقتدام لے کے جاواں گلاں تے بڑیاں کرنوالیاں حساب کتاب دا عمل شروع ہوئے گا اللہ حقوق اللہ دے معاملے دے اندر سب تو پہلا حساب اول ما یحاسب
بِهِ الْعَبْدُ يَوْمَ الْقِيَامَةِ الصَّلَاةُ قیامت والے دن سب تو پہلا سوال ہوئے گا تے نماز دے بارے ہوئے گا میدان محشر دے اندر سب تو پہلا سوال ہوئے گا تے کادے بارے او بولو کادے بارے نماز صرف رمضان دی نہیں فرض پورے سال دی فرض ہے قیامت والے دن سب تو پہلا سوال ہوئے گا تے نماز دے بارے حقوق اللہ دے معاملے دے اندر تے حقوق العباد دے معاملے دے اندر سب تو پہلا فیصلہ ہوئے گا تے قتل دا فیصلہ ہوئے گا اللہ اکبر اللہ اسی طرح کل قیامت والے دن بے نماز بندے دا انجام پتہ کی ہوئے گا نبی پاک فرماندے نے دا انجام قارون نہ لوئے گا حامان نہ لوئے گا فرعون نہ لوئے گا ابی بن خلف نہ لوئے گا میدان محشر دے اندر بے نماز بندہ ذلیل تے رسوا ہوئے گا اور مومنہ بندیاں نو اللہ عزت عطا کرے گا تے کافر تے فاسق ذلیل تے جناب رسوا ہو جان گے پھر جناب شفاعت دا معاملہ دے گا اللہ تعالیٰ اپنے بڑیاں ساریاں بندیاں نو شفاعت دا حق دے گا لیکن شفاعت کبریٰ دا حق ملے گا تے سونے محمد نو ملے گا صلی اللہ علیہ وسلم رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی حضرت انس حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہما دی روایت مختلف الفاظ نے میدان محشر دے اندر لوگ پریشان ہون گے کہن گے اج کوئی ساڈا سفارشی بن جائے اسی جنت وچ چلے جائیے ساڈا کے ساتھ کتاب ہو جائے لوگ چلتے چلتے حضرت آدم کول جان گے حضرت آدم سفارش تو انکار کر دین گے لوگ چلتے چلتے حضرت نوح علیہ السلام دے کول آ جان گے پھر حضرت ابراہیم علیہ السلام دے کول آ جان گے پھر حضرت موسیٰ کول آ جان گے پھر حضرت عیسیٰ کول آ جان گے ہر نبی دی زبان تے آواز ہوئے گی رب نفسی رب نفسی رب نفسی حضرت عیسیٰ کہن گے میں سفارش نہیں کر سکتا ہاں میں تنو مشورہ دینا اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم چلے جو سونے محمد کوڑے چلے جو صلی اللہ علیہ وسلم لوگ چلتے چلتے میرے پیغمبر کو آن گے آگے کہن گے سونے ہو تسی اللہ دے رسول بھی دے تے خاتم الانبیاء بھی دے سونے ہو ساڑی سفارش کر دیو اللہ نے توڑی ذات نو گناہاں تو پاک بنائے میرے پیغمبر فرماتے نے میں اپنے امتیاں نو نال لے لوانگا تے چلدا چلدا مقام محمود دے اللہ تعالیٰ دے سامنے میں سار سجدے دے اندر رکھ دیواں گا نبی پاک فرماتے نے مینوں نہیں پتا میں کنا جملیاں نال رب دیاں تعریفاں بیان کراں گا میرا رب اپنی تعریف دے کلمات مینوں آپے ہی سکھاوندا جائے گا میں رب دیاں تعریفاں تے حمداں بیان کردا جاواں گا رب دی رحمت جلال دے اندر آئے گی اللہ فرمان گے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم سونے ہو سارو اٹھاؤ سوال کرو میں عطا کراؤں سفارش کرو میں قبول کراؤں اور جس دن ہر نبی دی زبان تے آواز ہوئے گی اللہ اکبر رب نفسی رب نفسی تے میرے پیغمبر سر سجدے دروں اٹھان گے تے آپ فرمان گے اللہ امتی اللہم امتی اللہم امتی اللہ فرمان گے سونے ہو اساں توڑے نے وعدہ کیتا سی والدخاؤ واللیل اذا سجاؤ ما ودعک ربک وما قلاؤ وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی سونیا سارا کائنات دے لوگ سارا جگ چاہندا ہے میں رب راضی ہو جاواں میں رب چاہناواں سونے ہو تسی راضی ہو جو اج تسی منگدے جو تے میں عطا کردا جاواں اللہ فرمان کے سونے ہو اپنی امت دا 70,000 بندہ لے لو تے باب الاحمد درو انہاں نو بغیر حساب جنت دے اندر لے کے داخل ہو جو میرے پیغمبر ادا کرن گے اللہ سونیا امتی بہتے نے تے گنتی تھوڑی ہے
میرے پیغمبر پھر سفارش کرنگے اللہ فرمانگے سونیو ایک ایک دنال 70,000 لے لو جنت اندر داخل ہو جو جنی دیر تک ہر مومن بندہ جنت اندر نہیں چلا جائے گا میرے پیغمبر اللہ دی بارگاہ دے اندر سفارشاں کر دے رہنگے اے رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم آقا ہاں کرنی ہے سار سجدے وچوں چک لے سونا اور سار سجدے وچوں چک لے پیارا سار سجدے وچوں چک لے مٹھڑا میں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم آقا ہاں کرنی ہے میرے پیغمبر پتہ رب دی بارگاہ دے اندر کی عرضاں کرنگے پہلے بخش دے رب امتی میرے اللہ سانوی انہاں وچ شامل فرمائے پہلے بخش دے رب امتی میری پہلے بخش دے رب امتی میرے اگلی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے تے مالک والو اعلان ہوئے گا سونیا جیڑا تیریاں منداریاں پیاریاں جیڑا تیریاں منداریاں اساں جنت اس دے نا کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے بلکہ میں محبت علیہ کماؤں جیتوں تینی گشر دے سوال کھونگے ہمی ساڑھے آمینہ دے لال کھونگے او جیتوں تینی گشر دے سوال کھونگے ہمی ساڑھے آمینہ دے لال کھونگے تائی آپ سب لالو پئی گویں گی آپ سب لالو پئی گویں گی پر مصطفیٰ نو ساڑھے ہی خیال ہونگے ہمی ساڑھے آمینہ دلال ہونگے اور جنتاں نو جاوے گی سواری آپ دی جنتاں نو جاوے گی سواری آپ دی نال نال قدر تے بلال ہونگے ہمی ساڑھے آمینہ دے لال کھونگے دن گشرد سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا وہ دن غشرد سجدے کر کے ساڑھے پیر نے رب نو منا لینا ساڑھے ورگی گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینا
دن گشیر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا محبت نال پڑھو نا دن گشیر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا دن گشیر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا وہ جتھے کل نبیاں نے نہ کرنی اتھے پیر میرے نے ہاں کرنی جتھے کل نبیاں نے نہ کرنی اتھے رب دے سجن نے ہاں کرنی کل نبیاں میرے آقا نو کل نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا دن گشیر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اور بڑا پیار والا جملہ لوکی چوکی اڈیاں ویکھن گے شان والا کون آئے لوکی چوکی اکھیاں ویکھن گے شان والا کون آئے جھنڈا حمد والا جدوں پیر میرے او جھنڈا حمد والا جدوں پیر میرے بسم اللہ پڑھ کے اٹھا لینے دن گشیر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لین تے میں ملیا جنت بہت سونی پر اسی دن اسی تے عروج اسی میری تواڈی گل ہون لگی ہے میں منیا جنت بہت سونی پر اسی دن اسی تے عروج اسی سن یاراں میرے آقا نے سن یاراں میرے آقا نے جدوں اوتھے ڈیرا لا لینا دن گشیر تے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اللہ سانو انہاں لوگاں شامل فرمائے جڑے میدان معاشر دے اندر کامیاب ہون اور انہاں لوگاں چو بچا کے رکھے جنہاں واسطے میدان معاشر دی ذلت اور رسوائی ہے بڑا لمبا موضوع ہے کوشش کی تھی اختصار نال تھوڑا جا بیان ہو سکے اللہ میدان معاشر دیاں سختیاں تو بچائے اور میدان معاشر دیاں ذلتاں رسوائیاں تو بچائے اللہ میدان معاشر دی کامیابی نصیب فرمائے نبی پاک دے ہتھوں حوض کوثر نصیب فرمائے اور آپ دی شفاعت دا اللہ سانو حقدار بنائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بیمارہ واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ بیمارہ نو شفا عطا فرمائے ماشاءاللہ ساڑی مسجد دی رونق ربانی مسجد حضرت حاجی عطا الرحمن پنجابی صاحب حافظہ اللہ پرسوں عمرے دی سعادتوں واپس آئے نے اللہ تعالیٰ انہاں دا سفر قبول فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے تساں حباب بڑی محبت نال تشریف لے کے آندے ہو اللہ تواڈا قدم قدم خیر والا بنائے برکت والا بنائے اللہ تواڈے گھراں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے میریاں بیبیاں بہناں بڑے محبت نال پیار نال تشریف لے کے آندیاں اللہ انہاں نو اپنے گھراں دیاں خوشیاں بہاراں نصیب فرمائے
انشاءاللہ آئندہ آن والا خطبہ جمعہ خطیب ابن خطیب مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا حافظ ضیاء الرحمن اکاڑوی حافظہ اللہ تعالی انشاءاللہ ارشاد فرمان گے. سارے ساتھی بر وقت تشریف لے کے آنا. ماشاءاللہ جس طرح حضرت حافظ محمد اسحاق اکاڑوی حافظہ اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. وہ قرآن دیاں چڑیاں لگاندے نے. اسی طرح انہوں دے صاحبزادے بھی ماشاءاللہ تسی 29ویں رات انہوں دا خطاب سنے بڑے خوبصورت اور کمال دا بیان کر دے نے. سارے ساتھی بر وقت تشریف لے کے آنا. اللہ تعالیٰ تواڈے تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے. میں انشاءاللہ آئندہ جمعہ مرکز الخیر دے اندر پڑھاواں گا. احباب سارے تے اللہ تعالیٰ اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے. نبی پاک نے شوال دے 6 روزیاں دی بڑی فضیلت بیان کیتی ہے. جڑا بندہ انہاں 6 دناں دے روزے رکھدا ہے اللہ تعالیٰ پورے سال دے روزیاں دا ثواب عطا کر دیندے نے. تے اہتمام کریا کرو نوافل دا بھی اہتمام. جتھے فرائض دا اہتمام کرنے ہیں نا اوتھے نوافل دا بھی اہتمام کرنا چاہیے. نبی پاک ہر سوموار دا روزہ رکھیا کردے سی. تے آپ کو پوچھیا گیا سونے ہو یہ روزہ کیوں رکھ دیو؟ نبی پاک فرماندے نے میں اس دن پیدا ہویا اس واسطے میں روزہ رکھنا. اسی دن اللہ تعالیٰ نے میرے تے قرآن پاک نازل کیتا ہے میں اس واسطے اس دن دا روزہ رکھنا. آپ جمعرات دا بھی روزہ رکھیا کر دے. سوموار اور جمعرات دا روزہ اپنی زندگی دے اندر پھر مہینے دے اندر 3 دن ایام بیت دے نبی پاک علیہ الصلوۃ والسلام روزے رکھیا کر دے. اور اسی طرح اور بھی بڑے سارے نفلی روزے نے. نفلی روزے دا بھی اہتمام کریا کرو. بندہ عادی بن جاندا ہے. اللہ رب العالمین سانو جتھے اسی فرائض دا اہتمام کرنے ہاں نوافل دا بھی اہتمام کرن دی توفیق عطا فرمائے. جتھے اسی فرضی روزے رکھنے ہاں اللہ نفلی روزے بھی رکھن دی توفیق عطا فرمائے. تسی جتنے آ کے بیٹھے ہو کئی دوست احباب نے دعا دا کیا ہے بے مکان نے اللہ ذاتی مکان عطا فرمائے. مقروض نے اللہ رب العالمین قرض اتار دے. جڑے کو پریشان ساتھی نے کسی بھی معاملے دے اندر اللہ پریشانیاں آسانیاں دے اندر تبدیل فرمائے. دکھ سکھاں دے اندر تبدیل فرمائے. الحمدللہ الحمدللہ کی وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد نحمدہ